محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ دعوت خطاب دیتا ہوں پوتا شیخ القرآن حضرت مولانا نعیم الرحمن عزیزی شیخ پوری صاحب کو، وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ پوتا شیخ القرآن حضرت مولانا نعیم الرحمن عزیزی شیخ پوری صاحب۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیوں، اللہ سبحانہ و تعالی دا ساڑھے اوپر بہت بڑا احسان اور اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ جس نے سانو تمام مخلوقات رنو بہتر اور اعلیٰ انسان بنائے، اور اس تو بھی بڑھ کے اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ انہیں سانو انسان بنا کے امام الانبیاء دا غلام بنائے ہیں۔ مل کے پڑھ لو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات دی وقار الحمدللہ عظیم الشان اور تاریخ ساز استحکام پاکستان کانفرنس، جو اللہ دے فضل و کرم دے نال ہر لحاظ نال کامیاب کامران دعا فرماؤ، اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جماعت دے عظیم خطباء علماء کچھ خطاب فرما چکے نے اور کچھ ہستیاں دی تسی احباب زیارت فرما رہے ہو، انشاءاللہ اپنے اپنے وقت دے اندر خطابات فرمان گے۔ حضرات، انتہائی خوبصورت مناسبت ہے اس پروگرام دی، چونکہ یہ 13 اگست کا پروگرام ہے اور 14 اگست پاکستان دا یوم آزادی ہے۔ اس حوالے دے نال تسی حضرت علامہ پروفیسر عبدالرزاق ساجد صاحب دے کولوں بڑیاں پیاریاں باتاں سماعت فرما چکے ہو۔ حضرات، پاکستان دا مقصد جو دو قومی نظریے دے اندر بیان کیتا گیا کہ ملک پاکستان دی ضرورت کیوں ہے اور ایک الگ خطہ، ایک الگ ملک اور سلطنت دی ضرورت کیوں ہے، اس واسطے کہ ہندوستان دے اندر دو بڑے مذہب نے، ایک ہندو ماتے اور ایک اسلام ہے۔ ہندوآ اور مسلمانہ دا کلچر، انہ دا دین، انہ دی زندگی گزارن دا طریقہ اور سلیقہ جدا جدا ہے۔ اس واسطے مسلمان ایسی اسٹیٹ دے اندر نہیں رہ سکتے جدی حکومت ہندوؤں دے کول ہوئے اور مسلمانہ دے نال ظلم کیتا جائے۔ اس نظریے دی بنیاد تے ملک حاصل کیتا گیا اور مسلمان قوم نو بیدار کرن واسطے، انہاں دے شعور نو اجاگر کرن واسطے یہ نعرہ لگایا گیا کہ پاکستان کا مطلب کیا؟ ذرا بول کے دسو ہاں، پاکستان کا مطلب کیا؟ کتنا پیارا موسم بڑھ چکے ہیں ماشاءاللہ، ٹھنڈی ہوا، کوئی سوچ سکتا سی جویں دی دنے گرمی رات اتنی ٹھنڈی ہو جائے گی،
اے استحکام پاکستان کانفرنس دے نوجواناں دے خلوص دی برکت ہے کہ اللہ دی رحمت دے نال اتنا پیارا یہ موسم بنے ہیں. میں مبارکباد پیش کرنا جناب میاں اطہر صاحب کانفرنس دے بانی اور بھائی ابو بکر سلطان یزدانی صاحب اور انہاں دے بھائیاں نو اور استحکام پاکستان فورس نو اللہ انہاں جواناں دیاں جوانیاں چ برکتاں عطا فرما دے. یا اللہ انہاں دے کولوں اپنے دین دا بہت بڑا کام لے. حضرات ذرا غور فرماؤ، اسلام اللہ سبحانہ و تعالی نے اسلام دے نام تے سانو اے ملک عطا کیتا، اسلام دے نام تے ایک خطہ عطا کیتا. اور حضرات اسلام اللہ دی سب تو بڑی نعمت ہے اور پیغمبر اسلام اللہ پاک دا سب تو بڑا احسان ہے. پھر سنو، اسلام تو بڑی اللہ دی نعمت کوئی نہیں اور پیغمبر اسلام تو بڑا اللہ دا احسان کوئی نہیں. اللہ سبحانہ و تعالی نے سانو او محبوب پیغمبر جناب محمد، اچھی مل کے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم، رہبر اور رہنما دے طور تے عطا فرمائے. اور دین اسلام اللہ سبحانہ و تعالی نے سانو زندگی دے قانون دے طور تے عطا فرمایا. اور حضرات اسلام کا دے واسطے آیا ہے، الاسلام یعلو ولا یعلا علی. اسلام کائنات دے اندر غالب ہون واسطے آیا ہے، اسلام کائنات دے اندر پھیلن واسطے آیا ہے. اسلام مغلوب ہون واسطے نہیں آیا، اسلام پھیلن واسطے آیا ہے اور پھیل رہا ہے اور پھیلتا رہے گا. اسلام غالب ہون واسطے آیا ہے اور انشاءاللہ غالب ہو کے رہے گا. گج بج کے بولو، کائنات دی کوئی طاقت اسلام نو غالب ہون تو روک سکدی؟ ہاتھ چوکے بولو، کوئی طاقت روک سکدی؟ اللہ دے قرآن دا فیصلہ ہے. اور خالق کائنات نے فرمایا او والذی ارسل رسولہ بالہدی. اچھی پڑھ لو مل کے سبحان اللہ. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. فرمایا اسلام کائنات دے اندر اسا اپنے محبوب پیغمبر نو عطا کیتے، سونا نبی دین حق لے کے آئے اور ہدایت لے کے آئے. کادے واسطے؟ لیظہرہ علی الدین کلی، تاکہ اس اسلام نو پوری کائنات دے دینہ تے غالب کر دیتا جائے. اسلام دنیا دے اندر غالب ہون واسطے آئے. اللہ سونے یہ جڑا والا دے روشن ضمیر، یہ ٹیسیاں دے اندر جمع ہون والے توحید و سنت دے پروانے دیوانے سوچ دینے پہ اللہ پوچھ دینے پہ. اللہ مشن بہت بڑا ہے، جس محبوب نو مشن عطا کیتا ہے تیرا او محبوب اکیلا ہے. مشن کی یہ نفاذ اسلام پوری کائنات کے اندر اسلام نو نافذ کیتا جائے گا. اللہ جنو مشن دیتا ہے وہ تیرا محبوب اکیلا ہے. اتنا بڑا کام اکیلا تیرا محبوب کے میں کرے گا؟ فرمایا میں کلے محبوب نو مشن نہیں دیتا، نال میں اپنے پیغمبر نو ایسی فوج ظفر موج عطا کیتی ہے، ایسے احباب و اصحاب عطا کیتے ہیں. اللہ نے اس فوج دی تعریف کی ہے، اللہ نے اصحاب دا تعارف کی ہے. فرمایا محمد الرسول اللہ. پچھلی آیت دے اندر مشن نفاذ اسلام دا اور سورہ فتح ہے. اگلی آیت دے اندر اسباب نفاذ اسلام دے. پہلا سبب کی محمد الرسول اللہ. اللہ دی پھر فرمایا والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل کذرع اخرج شطأہ فآذرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الضراء لیغیظ بہم الکفار. وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرتا واجرا عظیما.
میں قربان جاواں اللہ نے میرے پاک پیغمبر دے مشن دی تکمیل دے اسباب بیان کیتے فرمایا میں اپنے محبوب نو ایسے اصحاب و احباب عطا کر دیاں گا جڑے ایسے جان نثار ہون گے ایسے وفادار ہون گے انہاں دیاں صفتاں اللہ دے قرآن دیاں ایتاں بن گئیاں اور لوگوں میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا ایسی فوج عطا کی تھی ایسی سپاہ عطا کی تھی ایسی یوتھ فورس عطا کی تھی اللہ نے اپنے پیغمبر نو ایسے احباب و اصحاب عطا کیتے بولیاں رب دے قرآن دیاں تے ترجمہ شیخ القرآن دا اللہ دے فقیر نے اپنی محبت دے موتی پر ہوئے تے پتہ کی آندے نے اللہ نے کیڑی جماعت عطا کی تھی میرے پاک پیغمبر دے ساتھی کیسے تجلا چہریاں تے فاغسلودا تجلا چہریاں تے فاغسلودا تے جلوہ نور سیما ہم وجودا اجالا لا الہ الا ہدا تے شولا ورکعو تے وسجدودا زبان تے ذکر شیریں زبان تے ذکر شیریں فقرعودا وظیفہ وذکرو تے وشکرودا ہتھاں وچ فیض ہتھاں وچ فیض حتیٰ تنفقودا جسم وچ زور پر آئی جاہدودا جسم وچ زور پر آئی جاہدودا اکھاں وچ نیر اکھاں وچ نیر فلی اب کودی جھودا پروسا صرف ایک لا تک نہ تودا اللہ نے ایسی جماعت عطا کی تھی میں صدقے تے قربان جاواں میرے پاک پیغمبر دے ساتھی نفاذ اسلام دا مشن لے کے نکلے اور دنیا دے اتے چھا گئے لیظہرہ علی الدین کلہ حضرات دین آئے غالب ہون واسطے ہے اور جڑے نکلے لے کے اللہ نے عظمت عطا کی تیاں نفاذ اسلام واسطے نکلے اللہ نے شان عطا کی تیاں اللہ نے کامیابی دے سرٹیفکیٹ عطا کیتے اور اعلان کیتا ہے فرمایا فالذین آمنوا بہی فرمایا میرے پاک پیغمبر نو منن والے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التورات والانجیل یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر ویحل لهم الطیبات ويحرم عليهم الخبائث ويدع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون اچھی کہو سبحان اللہ قرآن سنن نو دل کر دے تے اچھی پڑھو سبحان اللہ حضرات علماء کرام دی طویل ماشاءاللہ تعداد اسٹیج دے اوپر تشریف فرما ہے میں لمبی بات نہیں کرنی چاہتا اور ترجمہ محبت دے انداز سے عرض کرنا چاہنا نفاذ اسلام لے کے نکلے کون کہ شاگردی جنہاں نے پیارے دی کیتی سنا دیاں تسی بھی کچھ سناؤ اچھی سناؤ ایک وری مجمع گونج جائے اے فضا تے ہوا گواہ بن جائے محبوب علیہ السلام دے یاراں دا تذکرہ سن کے تڑپ جاؤ اچھی پڑھو سبحان اللہ شاگردی شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دوارے دے بیتی محمد دے سونے دوارے دے بیتی میں صدقے تے قربان جاواں نظارے کر دے رے کدے نظارے ایسا سونا چہرہ
سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ. تڑپ جاؤ شمائے نبوت دے پروانے ہوتے دیوانے ہو دل لگا کے محبت پیار نال. سونا چہرہ قد کاٹھ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ. کسے مانے اے ہو جیا سونا نہیں جنیا جے میں اپنی مرضی مطابق او بنیا. سو ہپن نفاست دے پھلا دا سیرا سو ہپن نفاست دے پھلا دا سیرا. وا سبحان اللہ محمد دا چہرہ وا سبحان اللہ محمد دا چہرہ. مصور نے بس اور بہ جا گل سن لا پہلو. مصور نے بس انتہا کر سٹی مصور نے بس انتہا کر سٹی. بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا. اور میں قربان جاواں جنہاں نے منیا منن والی انتہا کر دیتی. کیویں منیا ہن سنی جایا جے ایک جوڑ ہور لا دیاں. کہے عروہ سقفی کفارانو جا کے کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا. زمانے چ ایسی مثالی نہیں ملتی جویں میں محمد دے یارانو ڈٹھا. انج مینوں آواز دور والے دے نہیں آ رہی دور والے ہاتھ چوک کے کہو سبحان اللہ. زمانے چ ایسی مثالی نہیں ملتی جویں میں محمد دے یارانو ڈٹھا. اور کی ڈٹھا وضو قطرے گر دیں او پج پج کے پکڑن. اسٹیج دی بھی توجہ چاہواں گا. وضو قطرے گر دیں او پج پج کے پکڑن. خوشی نال مل دیں رخسارانو ڈٹھا خوشی نال مل دیں رخسارانو ڈٹھا. ڈگے تھک دی ایک چھٹوی نہ زمین اتے ڈگے تھک دی ایک چھٹوی نہ زمین اتے. میں ایسا کدی بھی نظارہ نہیں ڈٹھا. او چھوٹے بڑے نال ہس ہس کے بولے او اپنے پرائے نال ہس ہس کے بولے. میں ایسا کدی بھی پیارا نہیں ڈٹھا. میں صدقے تے قربان جاواں. هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. اللہ نے کلے آقا دے واسطے مشن نفاذ اسلام دی تکمیل واسطے رات اسلام دنیا دے اندر غالب ہونے واسطے آیا ہے. اور جس اسلام دی بنیاد ملک پاکستان دی بنیاد جڑا اسلام بنے ہیں حضرات جڑا نعرہ پاکستان دی بنیاد بنے ہیں ذرا گج وج کے وہ پرانا نعرہ آج میں دہرانا چاہنا آج سبق یاد کروانا چاہنا. پوری قوت طاقت نال کلمہ توحید فضا دے اندر گونج جائے. میرے نعرے دا جواب دیو پاکستان کا مطلب کیا. ذرا دوویں ہاتھ چوک کے اسٹیج والے بھی بولو پاکستان کا مطلب کیا. لا الہ الا اللہ. حضرات ہر بندہ کہندہ ہے پاکستان کا مطلب کیا. لا الہ الا اللہ. حکمران کہندے نے لا الہ الا اللہ. حضرات اپوزیشن کہندی ہے لا الہ الا اللہ. عدلیہ کہندی ہے پاکستان کا مطلب کیا. لا الہ الا اللہ. فوج کہندی ہے پاکستان کا مطلب کیا. لا الہ الا اللہ. تمام ریاستی ادارے کہندے نے پاکستان کا مطلب کیا. لا الہ الا اللہ. اہل حدیث پوچھ دینے لا الہ کا مطلب کیا. پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ. آج اسی ٹیسیاں چے پوچھنے ہیں پورے پاکستان نو تے سارے اداریاں نو سونے ہو لا الہ الا اللہ کا مطلب کیا. لا الہ الا اللہ کا مطلب کیا. اسلام آبادوں ذلیل ہو وہ تے لاہور آ کے عزت پاؤ یہ مطلب ہے. اور اتھے کئی نا بڑیاں بڑیاں اچھیاں ٹوپیاں میں لگتا ٹوپیاں بھی استری کرا کے پائیں
दाड़ियां तेल ला के कंगियां वा के उत्थे जनाब नारे मारते फिरते सन, इज्जत लैण वास्ते तावन कीता, मदद की थी, इस्तिकबाल कीता, हार पाए, फुल सुटे। किधर जा रहे ने? दाता साहब इज्जत लैण वास्ते जा रहे हैं। जेड़े उथों जलील हो के आए वो हजरत अली हजवेरी दे मिज़ार ते इज्जत लैण वास्ते जा रहे ने। और लोगों साड़ी किसी नाल कोई जाती इनात ते मुखालिफत नहीं, कहता हूँ वही बात, समझता हूँ जिसे हक, मैं जहरे हिलाहल को कभी कह ना सका कंद। आओ इना दरवेशा दी दावत ते कन लगाओ, इना दीवानिया दी दावत ते दिल लगाओ। असी कहने लोगों इज्जत हजरत अली हजवेरी दे दर तो नहीं मिलेगी, इज्जत जनाब किसी बुजुर्ग दे दरवाजे तो नहीं मिलेगी, इज्जत किसी इमाम दे दरवाजे तो नहीं मिलेगी, इज्जत बनी गाला वाले हो किसी दे दरवाजे तो नहीं मिलेगी, रायविंड वाले हो इज्जत किसी होर दे दरवाजे तो नहीं मिलेगी। कैनेडा तो आके मुल्क दे अंदर मदारी दा तमाशा लाने वाले हो इज्जत किसी होर दर तो नहीं मिलेगी। मैनू पैदा करने वाली साथ दी कसम है, अगर इज्जत मिलेगी या रब दे कुरान चो मिलेगी या मदीने वाले दे फरमान चो मिलेगी। किथों इज्जत लभदे फिरदे हो? आओ तुहानू इज्जत वाला रस्ता दसीए। इस मुल्क दे अंदर निफाद इस्लाम दी आवाज़ उठाण वालियां दे नाल इन्हां दी आवाज़ दे नाल आवाज़ मिलाओ। हुक्मराना दे झूठे दावियां ते ना जाना, ये वही ने ना जिन्हां ने जामिया मुहम्मदिया गुजरांवाला दे अंदर कुरान ते हथ रख के कहा सी अगर सानू वोट दिओ असी हुकूमत ते आए असी मुल्के पाकिस्तान दे अंदर इस्लाम नाफिज कर। गवाह मौजूद ने, चीमा साहब कितने, मौलाना मुश्ताक चीमा साहब गवाह मौजूद ने। इन्होंने कहा सी ना इस्लाम नाफिज करांगे, हजरात इन्हां दे बस दी बात नहीं। आओ मुल्के पाकिस्तान दे अंदर निफाद इस्लाम दी आवाज़ उठाओ। लोगो इस्लाम पाकिस्तान दा मुकद्दर है, जिस मुल्क दे अंदर निफाद इस्लाम दा मिशन हजरत शहीद मिल्लत लेके आए और उन्होंने आवाज़ उठाई। लोगो आओ मैं तुम्हें लड़ाऊंगा, मैं तुम्हें लड़ाऊंगा इक्तदार के लिए नहीं, मैं तुम्हें लड़ाऊंगा कुर्सी के लिए नहीं, मैं तुम्हें लड़ाऊंगा ओहदे के लिए नहीं, काबे के रब की कसम है मैं तुम्हें लड़ाऊंगा रब के कुरान के लिए, पैगंबर के फरमान के लिए। और अगर तुम सारे भी पलट जाओ एहसान इलाही ज़हीर अकेला लड़ेगा और उस वक्त तक लड़ता रहेगा जब तक पाकिस्तान की फिजाओं में मदीने वाले का परचम लहरा नहीं जाता। लड़ोगे लड़ोगे एडी ठंड विच भी हाथ नहीं चुके जांडे, लड़ोगे इस्लाम दी खातर मैदान च आओगे इंशाअल्लाह। इंशाअल्लाह अल्लाह ने बड़े मौके दिते, बड़े मौके दिते। हमेशा अल्लाह दे दीन दी मुखालफत कीती। मिर्ज़ाइयां नू अपने भरा आखिया, भगवान नू अल्लाह कह दिता, खरे की कुछ कीता। अल्लाह ने एक आखिरी मौका दिता, जा मियां तेरे मुल्क दे अंदर पैगंबर दी तौहीन करने वाले दंदनांदे फिरते ने, हुरमते रसूल दे मसले ते गैरत दा मुजाहरा कर जा, असी तेरा नाम चमका देंगे, असी तेनू इज्जत और आबरू ते मुकाम अता कर देंगे। हुरमते रसूल दे इशू दे उत्ते गुस्ताखाने रसूल नू फेसबुक दियां उन्हां जनाब तौहीन आमेज आईडीज नू चलाण वालियां नू मुल्क तो बाइज्जत बाहर भेजिया, अल्लाह ने जलील और रुसवा कर दिता। आओ लोगो अहले हदीस इस मुल्क दे अंदर जिंदा ने और अल्लाह दे फजलो करम दे नाल मसला तहफ्फुज़े हरमैन दा होए, मसला तहफ्फुज़े नामूसे रिसालत दा होए, मसला खत्मे नबुव्वत दा होए, मसला इस्तेहकामे पाकिस्तान दा होए, जब तक साडे जिस्म दे अंदर जान है, साडे मुंह दे अंदर जुबान है, असी अपने खून दा आखिरी कतरा तक इंशाअल्लाह अल्लाह दे दीन वास्ते बहा देंगे और मिशने शुहदा नू अगे बढ़ाते रहांगे, मिशने शुहदा नू चलाते रहांगे, हुरमते रसूल दे परचम लहराते रहांगे। क्यों जी साथ दोगे? एक बारी कहो हाँ, हुरमते रसूल पर, हुरमते रसूल पर। जड़ा हुरमते रसूल ते आवाज़ ना उठाए ओनू अल्लाह इंज जलील कर दे जिवें जलील होने वाले हो रहे ने। हजरात आओ किथे इक्तदार दी कुर्सी, किथे जनाब सड़कां ते फिरना। हजरात अल्लाह हुरमते रसूल दी आवाज़ उठाने वालियां नू चमकांदा है, अल्लाह इज्जत अता कर देंदा है। और ये मसला सिर्फ मुसलमाना दा नहीं, पूरी कायनात दे अंदर
کوئی بھی نبی نو منن والا آمنہ دے لال دی توہین بولو کر سکدا؟ پاک پیغمبر، آخری بات، پاک پیغمبر علیہ السلام آئے انبیاء دی عزت اور انبیاء دی عصمت تا تحفظ کرن واسطے آئے، اور تائیں نا ایک عیسائی رائٹر مائیکل ہارٹ انہیں کتاب لکھی دی 100 دے نام تے 100 دنیا دے تاریخ دے عظیم ترین انسان، انہیں نا 100 انسانہ دی تاریخ لکھی اور فہرست بڑھان لگا تے سوچی پہ گیا، مقدمے چ لکھ دے میں سوچی پہ گیا میں پہلے نمبر تے کنوں لے کے آواں ہے جے میں اپنے مذہب پل ویکھدا میں پہلے نمبر تے نبی عیسیٰ علیہ السلام نو لے کے آندا کیونکہ رائٹر عیسائی ہے، جے میں اپنے پیشے نو ویکھدا میں پہلے نمبر تے کسے سائنسدان نو لے کے آندا کیونکہ پیشے دے اعتبار نال سائنسدان ہے، لیکن کہندا لوگو میں دنیا دے 100 عظیم ترین انساناں دی تاریخ لکھی، انہاں دی ہسٹری نو پڑھیا، انہاں دی زندگی نو پڑھیا، بار بار پڑھیا، پڑھن تو بعد میں جس نتیجے تے پہنچیا مقدمے چ لکھدا ہے مائی چوائس آف محمد صلی اللہ، ٹھنڈ نہیں پئی اچھی پڑھو ذرا، صلی اللہ، مائی چوائس آف محمد ٹو لیڈ دی لسٹ آف دی ورلڈز موسٹ انفلوئنشل پرسن may surprise some readers and may be questioned by others, but he was only man in history. سنو شمع نبوت تے ہو، دیوانے ہو تے پروانے ہو، but he was only man in history who was supremely successful on both the religious and secular levels. کہنے لگا کائنات دے لوگو میں دنیا دے ہر طبقے دے انسان نو پڑھیا، مینو پیدا کرن والی ذات دی قسم ہے ہر اعتبار دے نال کائنات دے انساناں چو اگر کسے دا پہلا نمبر بن دے تے او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ میں کیوں نہ ناز کراں، میں کیوں نہ مان کراں جس محبوب علیہ السلام دے کلمے تے کلمہ توحید و رسالت تے اللہ نے ملک عطا کیتا ہے، اس اللہ دا شکریہ کیوں نہ ادا کریے، اس پیغمبر دی دین دے، اس پیغمبر دے نظام دے چرچے تے تذکرے کیوں نہ کریے، اور اس محبوب دا ذکر کیوں نہ کریے۔ ذکر آیا ہے میرا دل کردا ہے میں حضرت شیخ القرآن دا ترجمہ سنا دیاں، آندے پتہ کون آیا ساڈے واسطے وہ محبوب کس حیثیت نال آئے کہ جنیاں آمینہ نے، جنیاں آمینہ نے تے منیاں مومنہ نے۔ جڑا مننا سچا مومن ایک باری سچی زبان اللہ کہہ دے، اور جنیاں آمینہ نے تے منیاں مومنہ نے، کائنات نو سوخدا سا آیا، اے جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے انیاں نظر نہ آیا، کئی پل پہ دولتاں شوقتاں تے کئیاں کرسیاں بین دا چاہ آیا، حسین ریس نہیں تیرے مقدران دی، تیری ونڈ احمد مجتبی آیا۔ لوگو آؤ آخر تے میں پیغام دینا چاہنا، قائدین دی موجودگی دی اندر، علماء کرام دی موجودگی دی اندر، لوگوں میری کسی نال کوئی ذاتی مخالفت نہیں، کوئی ذاتی بغض اور اناد نہیں، مینوں پیدا کرنے والی ذات دی قسم ہے، اگر کوئی پیارا لگدا ہے تے اللہ تے رسول دی خاطر، اگر کسی دے بارے دل دے اندر کسی قسم دا جناب بغض ہے اور نفرت ہے، وہ بھی اللہ اور دے رسول دی وجہ تو ہے۔ لوگوں آؤ اسی بلا رہے ہیں اس مشن دی طرف اور اس گلشن دی آب یاری دی طرف، اے گلشن جڑا کلمہ توحید دی بنیاد تے حاصل کیتا ہے، جس گلشن دے بارے شہید قائد فرما کے چلے گئے، خون دل دے کے نکھاریں گے رخے پر کے گلاب، ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے، گج کے بولو ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے، اور میں علی وجہ البصیرت ببانگے توہل کہہ دینا چاہنا، جس گلشن کے تحفظ کی ہم قسم کھا چکے ہیں، وہ گلشن نواز شریف کا نہیں، وہ
گلشن شباز شریف کا نہیں، وہ گلشن عمران خان کا نہیں، وہ گلشن فضل الرحمان کا نہیں، وہ گلشن زرداری کا نہیں، وہ گلشن کسی مداری کا نہیں، وہ گلشن کسی درباری ملا کا نہیں، کعبے کے رب کی قسم ہے وہ گلشن آمینہ کے لال کا ہے، جس کے دو بڑے پھول ہیں، ایک اللہ کا قرآن ہے، دوسرا پیغمبر کا فرمان ہے۔ اور اس گلشن دی تحفظ خون دے آخری قطرے تک اس گلشن دا تحفظ کر دے رہاں گے، کہو انشاءاللہ۔ اس گلشن دے استحکام واسطے اپنیاں تمام تر صلاحیتاں لگا دیاں گے اور ساتھ دیو گے۔ حضرات ان وقت آ چکے ہیں کہ ملک پاکستان دے اندر اسلام آئے گا، بولو اسلام، اچھی بولو انشاءاللہ اسلام آئے گا۔ حضرات اسلام پاکستان کا مقدر ہے، اسلام پاکستان میں آ کے رہے گا۔ دنیا سارے ازم آزما چکی، سارے نظام آزما چکی، ہر کوئی ناکام نکلا۔ اگر کامیاب ہوگا تو نظام اسلام کامیاب ہوگا، اسلام آئے گا، اور جو اس کی راہ میں رکاوٹ بنے گا وہ انشاءاللہ یہاں سے جائے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔